کی تھی، آپ دے پیارے پیارے لباں دی بے حرمتی کی تھی، اور میں تے پڑھیا محدثین نے لکھیا، مفسرین نے لکھیا، عبید اللہ بن زیاد اور اے شمر لعین اور لانتی جنہ حضرت امام حسین نو گردن تے کھنجر چلا کے تلواراں چلا کے سر تن تو جدا کیتا ہے، اے عبید اللہ بن زیاد مریا ہے، اور اسی طرح اے دی سر نو کٹ کے تے رکھیا گیا ہے، ایک سپ آیا ہے، ساپے دے منہ تھانی اندر بڑھدا ہے، نک دے نتھنیاں تھانی باہر آوندا ہے، نک دے نتھنیاں چ بڑھدا ہے، منہ تھانی باہر آوندا ہے، اور اس ابن زیاد لعین دے منہ دے اوتے ڈنگ ماردا ہے۔ اے سزا ہے انہاں لوکاں دی جڑے اہل بیت دی توہین کردے نے، اے سزا ہے انہاں لوکاں دی جڑے اہل بیت دی عظمت اندر شان اندر کمی کردے نے۔ او لوگوں سنو، اہل بیت نال بھی پیار ضروری ہے، نبی دے صحابہ نال بھی پیار ضروری ہے۔ جے اہل بیت نال محبت نہ ہوئی جنت دا داخلہ ممنوع ہے، جے اے صحابہ نال محبت نہ ہوئی جنت دا داخلہ ممنوع ہے۔ او اہل بیت تے نبی دے صحابہ اور نبی پاک دے اہل بیت، نبی دا حسین اتنا عظیم انسان ہے، نبی دے گھر والے اتنے عظیم انسان نے کہ جنہ دے اتے نماز دے اندر اگر رحمت دی دعا نہ کیتی جائے او نماز ہی رب دی عدالت اندر قابل قبول نہیں ہوندی۔ جس دعا اندر اہل بیت اور نبی دے نواسے نواسیاں دے اتے رحمت دی دعا نہ کیتی جائے او دعا عرش دے درمیان اور زمین دے درمیان لٹکی رہندی ہے، او دعا اللہ دی عدالت چ قابل قبول نہیں ہوندی۔ ساڈی محبت کہ اسی ہر نماز دے اندر کہنے آ اللہم صلی علی محمد وعلی آل محمد، آل محمد دا تذکرہ رب نے نماز چ پا کے دس دیتا ہے کہ اہل بیت اور نبی دے گھر والے، نبی دے نواسے کوئی عام لوگ نہیں بلکہ اے عظیم لوگ نے جنہ دنیا دے اتے بھی رب دی توحید دا غلبہ چاہیا ہے، اور جنہ دا مقام جنت اندر بھی ساری انسانیت تو اعلیٰ ہوئے گا۔